نبی پاک کی حدیث مسند امام احمد سند صحیح آپ فرماتے نے قیامت والے دن میرے ہاتھ میں حمد دا چنڈا ہوئے گا. کیڑا چنڈا ہوئے گا؟ حمد کا ڈنڈا. وَبِ يَدِي لِوَاءُ الْحَمْدِ، میرے ہاتھ میں حمد کا جھنڈا ہوگا. اور اس میں فخر کی بات نہیں. آدم علیہ السلام تو لے کے، توجہ کرنا، آدم علیہ السلام تو لے کے آخر تک سارے نبی میرے چنڈے تھلے ہون گے. آج کلمہ جندہ پڑھ دے انہوں دی گل بھی منیا کرو. حمد دا چنڈا ہاتھ نبی دے ہو منا، آدم تے موسیٰ عیسیٰ تھلے کھلو منا، مار مر ٹائیں اوتھے منکران رومنا، پر چنڈا نصیب ہووے نہیں اگے محمد. کہہ دو صلی اللہ علیہ وسلم، سارے کہہ دو. اور قیامت والے دن چنڈے تھلے کھلونا جی تو اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم. اگے محمد رحمت عالم سردار نے، نال پیغمبر سارے نیک ابرار نے، پیچھے مسکین عاجز تابے دار نے، جنت لے جامن سبنا تائیں. یہ حمد کا ڈنڈا قیامت کو میرے نبی کے ہاتھ میں ہوگا. اور آج اتنی حمد بیان کر، کل قیامت کو اللہ تجھے حمد کے جھنڈے میں جگہ دے دے. نیا کپڑا پہن الحمدللہ پڑھ، کھانا کھا کر الحمدللہ پڑھ. جب چھینک آئے تو پھر کیا پڑھنا؟ تنہیں پتہ ہے، میں شاید پہلے بھی بیان کیتا ہے، جدو چھینک بندہ مار دے نا تے ایک لمحے واسطے، لمحے تو بھی تھوڑے وقت واسطے انسان دا رابطہ جسم نالوں ٹوٹ جاندہ ہے، اکھاں بند ہو جاندیاں نے، سانس ایک دفعہ رک جاندہ ہے. کدی کوئی بندہ نچ مارے نا کھلیاں اکھاں نال نچ نہیں مار سکتا. جو انج کردا نا اکھاں بند، دل دی دھڑکن بند، سانس ایک دفعہ بند. اگر تو واش روم چ بیٹھے تیز پیشاب کر رہے، پیشاب دی دھار بند، رک کے پھر آئے گی. معلوم ہوتا ہے میرے رب نے نویں سروں زندگی عطا کی تھی. اس واسطے تعریف کندی کرنی؟ کی کہنے؟ جدو نچ مارنی، جب چھینک آئے تو کیا کہنے؟ الحمدللہ. سننے والا یرحمک اللہ یہ پھر کہے گا یہدیکم اللہ ویصلح بالکم. اس واسطے اللہ کو دعا کرو اللہ مینوں اور تانوں ہر وقت، بلکہ ایک حدیث مسلم دی اور دین چاہ گئی، توجہ کرنا. میرے اور تہاڈے پورے مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کھانا کھاندا ہے ہر لقمے تے الحمدللہ کہندا ہے، پانی دے گھٹ تے بھی الحمدللہ کہندا ہے، کھانے دے لقمے تے بھی الحمدللہ کہندا ہے، اس بندے تے اللہ راضی ہو جاندے. اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من
يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم فشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. अल्लाह रब्बुल इज़्ज़त कुरान पाक के आगाज में इरशाद फरमा रहे हैं सूरतुल फातिहा के अंदर कि तमाम तारीफें उस अल्लाह के लिए है जो सारे जहानों को पालने वाला है, सारी कायनात को खिलाने वाला है। हर किस्म की हमद और तारीफ उस अल्लाह के लिए। अल्लाह ताला की हम्द व सना और प्यारे पैगंबर हजरत मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात गिरामी पर दरूद व सलाम के बाद इंसान को हर वक्त अल्लाह की हमद और तारीफ करनी चाहिए, क्योंकि उसकी नेमतें इतनी ज्यादा है और उसके इनाम इतने ज्यादा है कि हम सारी जिंदगी भी शुक्र अदा करते रहे तो हक अदा नहीं हो। हर दम तारीफ सोने रब दी।
اللہ نے جسم دیا، عزت دی، مال دیا، اولاد دی، گھر بار دیا، اس ساری چیزوں پر اللہ کی حمد، اللہ کا شکر ادا کرنا چاہیے۔ یہ حمد کا جو لفظ ہے نا، یہ اس میں مصدر ہے، حامد یحمد سے، یعنی کہ کسی ذات کی ایسے اوصاف پر تعریف کرنا جس پر اس کو اختیار بھی ہو، اور اللہ کے اختیار تو اتنے ہیں کہ اس کا کوئی ثانی نہیں ہے۔ سب سے پہلے تو اللہ کی تعریف ہم اس لیے کرتے ہیں کہ زمین و آسمان کا خالق کون ہے؟ اللہ۔ یہ آسمان کی چھت بنانے والا کون ہے؟ اللہ۔ اور یہ زمین کا فرش بنانے والا بھی اللہ ہے۔ دنیا میں کوئی ایسا کاریگر، کوئی انجینئر نہیں ہے کہ جو اتنی بڑی زمین اور اس کو پانی کے اوپر کھڑا کر دے، اور اتنا بڑا آسمان، تا حد نظر کوئی ستون نظر نہیں آتا، اس کے نیچے کوئی سپورٹ نہیں ہے، اللہ نے آسمان کو کھڑا کر دیا۔ اس چیز پر ہمیں اللہ کی حمد بیان کرنی چاہیے۔ قرآن میں اللہ رب العزت فرما رہے ہیں سورہ الانعام کے اندر، الحمدللہ الذی خلق السماوات والارض وجعل الظلمات والنور۔ اللہ دے قرآن تے ذرا توجہ دینے۔ الحمدللہ الذی، تمام تعریفیں اس ذات کے لیے، اس اللہ کے لیے، خلق السماوات والارض، جس نے زمین بھی بنائی اور آسمان بھی بنایا، وجعل الظلمات والنور، اور جس نے اندھیرے بھی بنائے اور نور روشنی بھی بنائی۔ اس اللہ کی تعریف، کیونکہ زمین و آسمان کو اللہ کے علاوہ بنانے والا بھی کوئی نہیں، ان کو کھڑا کرنے والا بھی کوئی نہیں۔ یہ اللہ کی بہت بڑی نشانی ہے۔ یہ جب بھی انسان آسمانوں کو دیکھتا ہے نا، تو اس کو اپنا رب یاد آ جاتا ہے۔ نعمتیں تو اللہ کی اور بھی بڑی ہیں، لیکن ایک نعمت، جب بندہ سوتا ہے نا یا ایسے لیٹتا ہے، اس کی نظر آسمانوں پر جاتی ہے، اور جب بڑی مشکل ہوتی ہے تو جدوں ہر پاسوں جواب مل جائے نا، تو پھر بھی بندہ کہتا ہے اللہ کی طرف دیکھتے ہیں۔ اس وقت بھی آسمان کی طرف اللہ ویسے تو نظر نہیں آتا، لیکن اللہ کی نشانیاں، اور پھر آسمان، اور پھر تہجد کے وقت اللہ آسمان دنیا پہ اللہ کا آنا، یہ ساری نشانیاں۔ اور اتنا بڑا آسمان، جب انسان آسمان کو دیکھتا ہے نا، اللہ نے چیلنج کیا ہے کہ دنیا کے مستری اور انجینئر مل جائیں اور ساری دنیا مل کر میرے آسمان کے اندر کوئی نقص تو دکھائیں، کوئی کمی تو دکھائیں۔ بڑے بڑے دنیا کے اندر انجینئر، بڑی دنیا کے اندر بڑی بڑی عمارتیں بنانے والے، اللہ رب العزت فرماتے ہیں آؤ ذرا میرے آسمان کو بھی دیکھو، فرجع البصر، سورہ ملک کے اندر نا، فرجع البصر هل ترى من فطور، اللہ کے اندر نظر چوک کے ویکھو تے صحیح کہ میرے آسمان اندر کوئی کمی بھی ہے؟ کوئی کمی نہیں۔ اور اتنا بڑا آسمان، اور کروڑوں کے حساب سے اس میں سیارے ہیں، وہ گردش کر رہے ہیں۔ جدو بارش آندی آسمانہ تو اور بھی چیزاں، بجلی گرجتی آسمان تو، اتنی بڑی اللہ دی نعمت اور اتنی بڑی نشانی، اس نشانی تے بھی بندہ تعریف کرتا ہے تے صرف اللہ دی حمد، صرف اللہ دی۔ الحمدللہ الذی
तमाम तारीफें उस अल्लाह वास्ते ने खलक़स समावाति वल अर्ज़, जिसने आसमान और जमीन को कमाल दर्जे में पैदा किया। अल्लाह अकबर अल्लाह। नीला आसमान छत पाई रब ने, नीला आसमान छत पाई रब ने, थम्मा तो बगैर है सजाई रब ने। अल्लाह अकबर अल्लाह। ये इंसान को अल्लाह ने तेरे लिए जमीन नू बनाया सजना, फर्श किड्डा सोना है सजाया सजना। नीला आसमान छत पाई रब ने, थम्मा तो बगैर है सजाई रब ने। ये अल्लाह की बहुत बड़ी निशानी है। और इसी तरह एक तो अल्लाह की कारीगरी पर उसकी तारीफ है, दूसरा उसका कमाल दर्जे का इल्म है, उस पर भी उसकी तारीफ है। इल्म तो थोड़ा बहुत हमारे पास भी है, हर बंदे के पास होता है, हर बंदे के पास कुछ ना कुछ इल्म होता है, दुनिया का, कोई दीन का, कोई मैथ का, कोई रियाजी का। लेकिन असल इल्म रखने वाला तो अल्लाह की जात है ना, आलिमुल गैबी व शहादा, जो हाजिर चीजों को भी और गैब चीजों को सबको जानता है। और इतना ज्यादा इल्म मुझे नहीं पता कि आपके सीने में क्या है, ना आपको पता कि मेरे दिल में क्या है, लेकिन अल्लाह को इसका भी पता है। अल्लाह अकबर अल्लाह। और कुरान में अल्लाह फरमाते व रब्बुका यअलमु मा तुकिन्नु सुदूरुहुम व रब्बुका यअलमु मा तुकिन्नु सुदूरुहुम व मा युअलिनून। और दुनिया के लोगों, अल्लाह तो वो अल्लाह है जो तुम्हारे सीनों में छुपी हुई बातों को भी जानता है। जिसको तुम्हारे सीने जाहिर करते हैं अल्लाह उसको भी जानता है, जिसको छुपाते हैं अल्लाह उसको भी जानता है, छुपे हुए राजों को भी अल्लाह जानता है। और इस कमाल दर्जे के इल्म पर अल्लाह ने कुरान में फरमाया सूरह अल-क़सस के अंदर कि जब अल्लाह इतना ज्यादा इल्म रखता है, वहुवल्लाहु ला इलाहा इल्ला हु, वही अल्लाह है, उसके अलावा कोई इलाह नहीं। लहुल हम्दु फिल ऊला वल आखिरा। इस इल्म की बुनियाद पर और इस इल्म के कमाल पर दुनिया में भी अल्लाह की तारीफ, आखिरत में भी अल्लाह की तारीफ। तारीफ रब दी दुनिया में भी, और अभी मैं आगे चल के बताऊंगा इंशाल्लाह कि मैदान माशर में भी अल्लाह के नबी रब की तारीफ ही कर रहे। लहुल हम्दु फिल ऊला वल आखिरा, दुनिया और आखिरत में तारीफ है तो उस अल्लाह की। इसी तरह आसमानों से बारिश उतारने वाला भी कौन है? अल्लाह। जब चाहे बंजर और खुश्क जमीन को, कितने ऐसे की प्यासी जमीन को बारिश से अल्लाह ताला हरिया कर दे, ये उसकी मर्जी है। अब दुआ करें कि अल्लाह रहमत की बारिश अता कर। माशाल्लाह मौसम कुछ बेहतर हुआ है, ये तो उसका इख्तियार है। गर्मी पैदा कर दे, उसकी मर्जी। गर्मियों के अंदर हमारे इस इलाके में मरी जैसा माहौल बना दे तो उसकी मर्जी। पिछलियां गर्मियां च ना फुल जून जुलाई के महीने च मैनू अच्छी तरह याद है, एक दिन इतनी ज्यादा ठंड ते सर्दी, लोगों को रजाइयां ते कंबल लेने पे गर्मियां दे विच। ये इख्तियार किसके पास है? अभी देखे ना ईद के मौका पर पहले कितनी गर्मी थी, बाद में अब मौसम कुछ माशाल्लाह मुतदल हो गया, हवा चल पड़ी, कहीं बारिश भी हो गई। ये बारिश आसमानों से उतारने वाला कौन है? मेरे नबी पाक से सबने फरमाया, लोग सोकर उठते हैं, कुछ काफिर हो जाते हैं, कुछ मोमिन हो जाते हैं। वो कैसे? कुछ लोग उठकर वो कहते जी फलां सितारे की वजह से बारिश आई है, वो फलां पीर साहब की वजह से तो बारिश आई, वो तो काफिर हो गए। तो कुछ कहते हैं कि बारिश अता करने वाला अल्लाह है। कौन है? अल्लाह। वो अल्लाह सूरह अल-अनकबूत
अल-अनकबूत सूरा के अंदर अल्लाह रब्बुल इज्जत ने बड़ा चैलेंज किया है, वला इन सअलतहुम, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर आप इनसे सवाल करें, ये जो काफिर तुम्हारा इनकार करते हैं, दिन रात तुम्हारी मुखालफत करते हैं, अगर आप इनसे पूछें, इनसे क्वेश्चन करें, इनसे सवाल करें, मन नज़्ज़ल मिनस समाई माअ, काफिरों से भी पूछोगे आसमान से बारिश उतारने वाला कौन है, और मुर्दा जमीन को उसके मुर्दा होने के बाद बारिश की वजह से जिंदगी अता करने वाला कौन है। अल्लाह खुद कुरान में फरमाते हैं, ला यक़ूलुन्न अल्लाह, कौन है? काफिर भी कहेंगे बारिश उतारने वाला अल्लाह है, बारिश नाज़िल करने वाला अल्लाह है। इस बारिश के उतारने की वजह से भी हमें तारीफ करनी है तो रब की, किसकी? अल्लाह की तारीफ। कुरान कहता है ना, कुलिल हम्दुलिल्लाह, ऐ मेरे महबूब पैगंबर कह दीजिए सारी तारीफें अल्लाह के लिए, सारी तारीफें अल्लाह के लिए। बारिश भी वो अता करता है और जमीन और आसमान का मालिक भी वो है, और इसी तरह अल्लाह ताला हर किस्म के ऐब से पाक है, इस पर भी उसकी तारीफ है। साढ़े अंदर तो लखा ऐब ने ना, अल्लाह उयूब से पाक है। ये जो हम कहते हैं ना सुभान अल्लाह, अल्लाह तो पाक है, इसका मतलब ही ये है कि या अल्लाह मैं तो गुनहगार हूं, मेरे अंदर हजारों लाखों उयूब है, लेकिन ऐ अल्लाह तो हर किस्म के उयूब से पाक है। इन उयूब से पाक होने की वजह भी अल्लाह की तारीफ हमें करनी चाहिए, क्योंकि दुनिया के अंदर कोई भी ऐसा नहीं, हर बंदा किसी न किसी चीज का मुताज होता है। दुनिया के अंदर हमें औलाद की जरूरत होती है, माँ बाप अपनी औलाद का मुताज होते हैं। बूढ़े होंगे, बुढ़ापे में औलाद काम आएगी, मेरा दस्तो बाजू बन जाएगी, मेरा मुशीर बन जाएंगे। बंदा अल्लाह से दुआएं मांगता है, मांगनी भी चाहिए, लेकिन अल्लाह को औलाद की भी जरूरत, अल्लाह औलाद का मुताज भी नहीं है, अल्लाह बीवी का मुताज नहीं है। ये सारे कमियां हमारे अंदर हैं, अल्लाह को इनकी जरूरत ही नहीं है। अल्लाह कुरान में सूरह बनी इसराइल में फरमाते हैं, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐलान कर दियो दुनिया दे अंदर, इस चीज को बयान फरमा दियो, वकुलिल हम्दुलिल्लाह, वकुलिल हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदन वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलिय्युम मिनज़्ज़ुल्ल वकब्बिरहू तकबीरा। अल्लाह फरमा रहे ने, ऐ मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐलान कर दियो दुनिया वाले नूं दस दियो कि सारियां तारीफां उस जात वास्ते ने, उस अल्लाह दियां तारीफां ने जिंदी औलाद ही कोई नहीं और जिंदी बादशाही अंदर होंदा शरीक भी कोई नहीं, वो अकेला ही बादशाह है। ऐ सारे जिन्होंने रब ने वक्ती तौर पर इख्तियार दिते ने, एक आधे बादशाह ने, एक आधे बादशाह ने दिन नूं प्राइम मिनिस्टर होंदे ने ते रात नूं जेल दे कैदी बन जांदे हैं, दिने बादशाह होंदे ने ते अगले दिन तख्ताएदार ते लटके होंदे ने। ये अजीब दुनिया की कहानी। असल बादशाह अल्लाह है, असल दुनिया दे अंदर बादशाही दा मालिक अल्लाह है। रब तो इलावा बाकी ते हमें गल्लां ही ने। इस वास्ते हदीस पाक विच बल्कि कुरान पाक विच आंदे हैं, क़यामत दा दिन होएगा, नफ्सो नफ्सी दा आलम होएगा, सारी खलकत
ساری دنیا ایک چٹیل میدان اندر جمع ہوئے گی، ان دے اندر بڑے بڑے بادشاہ بھی ہوں گے، دنیا دے اندر اپنی دولتاں تے غرور تکبر کرنے والے بھی ہوں گے، دنیا دے اندر مطلق طور تے بادشاہت کرنے والے بھی ہوں گے، اپنے آپ نو فرعون تے رب کہنے والے بھی جمع ہوں گے۔ آواز بلند بڑی روبدار آواز اندر اللہ رب العزت فرمان گے، وہ دنیا دے بادشاہ لمن الملک اليوم، اج دسو بادشاہی کندی ہے؟ سارے نے سر سٹے ہوئے نے، اکھاں چکیاں ہوئیاں نے، زبان دے اندر بولن دی ہمت اور طاقت اور سکت نہیں، انج کر کے سناٹا چھائے، میرا رب بولے گا لمن الملک اليوم، او دنیا دے بادشاہ اج مینوں اے تے دسو، اج میدان محشر دے اندر بادشاہی کندی ہے؟ کسی نے بولن دی ضرورت ہی نہیں ہوئے گی، اللہ پھر آپ ہی فرمان گے للہ، بادشاہی کندی ہے؟ سارے بولو للہ الواحد القہار، اصل بادشاہی اللہ دی ہے، جڑا اکیلا بھی ہے، قہار بھی ہے۔ رب نرم بھی بڑا ہے تے رب سخت بھی بڑا ہے، نہ پوچھن تے آویں تے نہ ہی پوچھے، کئی سال ایدہ ہی لگا دینے۔ کیسا بادشاہ اللہ تعالیٰ غور کرنے، نہ پوچھن تے آویں تے نہ ہی پوچھے، کئی سال ایدہ ہی لگا دینے، جے تو پوچھن تے آویں تے پل اندر نانی سفنے یاد کرا دینے۔ ابرا بیت اللہ نو ہے ٹان آیا تو ابابیلہ نو حکم سنا دینے، او موہ چو کنکر کیر دینے تو انہاں نو بھمب بنا دینے۔ یہ ہے اصل بادشاہ اللہ، جس دریا وچوں موسیٰ نو پار کیتا ان دے وچ فرعون نو ڈبا دینے۔ اپنے آپ کو کہتے ہیں میں آنا ربکم الاعلی، بادشاہ بھی نہیں سی کہندا، ایسا بدبخت تے بگڑے ہوئے سی، کہندا سی لوگوں میں سب تو بڑا رب ہاں، میں قربان جاواں رب دی بادشاہت تو میرے رب نے ایسا سافٹ ویئر اپ ڈیٹ کیتا ہوندا۔ توجہ کرنا، کدی قرآن بھی پڑھا کرو نا، ساری زندگی رب دی مخالفت کرنے والا، اپنے آپ نو اللہ رب کہنے والا، جدو اللہ نے دریا اندر ڈوبیا تو پھر کہندا ہے میں موسیٰ دے رب نو منے۔ اللہ نے فرمایا ہن موقع ہتھوں لنگ گئے ہے، اے اللہ دی مرضی، جس دریا وچوں موسیٰ نو پار کیتا ان دے وچ فرعون نو ڈبا دینے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا، ان دی سنڈ تے کیڑی لڑا دینے۔ بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت، اپنی قدرت دے منظر دکھا دینے۔ یہ ہے اصل بادشاہ، تے جڑا وڈا بادشاہ نا تعریف بھی ہوندی، حمد بھی ہوندی، سانو ہر وقت رب سونے دیا حمداں تے تعریفاں بیان کرنی چاہیے نے۔ انسان جدو شکر ادا کردے نا، یہ تین طرح دا ہوندا ہے، ایک ہوندا ہے دل دا شکر، دل دا شکر، ایک ہے زبان دا شکر، تے ایک ہے عمل دا اظہار کر کے شکر۔ دلوں بھی ہر وقت اللہ دے سامنے چکے ہی رہو تے تہاڈا دل بھی گواہی دے اے مہربانیاں اللہ دیاں نے، میرے تے مہربانیاں کندیاں نے؟ اللہ دیاں، جس اللہ نے میں پیدا کیتے، جنہیں رزق عطا کیتے، جنہیں اولاد عطا کیتی، جنہیں عزت عطا کیتی، اے دل بھی اس اللہ دا شکر ادا کرے، اور زبان تو بھی رب دے شکر دے ترانے گانے نے۔ جدوں بھی بولنا کہنا الحمدللہ، کی کہنے؟ اس کلمے نو یاد کر کے لے جاؤ۔ آپ سرکار نے فرمائے اگر کوئی بندہ یہ چاہتا ہے میں اللہ دا بڑا شکر ادا کراں، بہترین شکر ادا کراں، اس بندے نو ایک کلمہ ادا کرنا چاہیے، الحمدللہ۔ کی پڑھنا؟ الحمدللہ رأس الشکر۔ الحمدللہ کہنا اللہ درجے دا شکر ہے۔ جدوں بھی کوئی پوچھے نا حضرت کیا حال ہے،
تو کی کہنا ہے؟ اب بولو کملے کی کہنا ہے؟ ٹھیک ہے بیماریاں بھی ہون گیاں پریشانیاں بھی ہون گیاں کئیاں نالوں ماڑا بھی ہوئے گا کئیاں نالوں صحت اندر تھلے بھی ہوئے گا لیکن اے ویکھیا کر نبی پاک دی حدیث ہے انظروا الی من اسفل منکم اے میری امت دے لوگوں جدوں بھی ویکھنے نعمت اندر پیسے اندر اپنے تو تھلے والے نو ویکھیا کرو کئی ایسے بھی ہے جنہیں ٹر نہیں سکتے ایک قدم اٹھا بھی نہیں سکتے کئی ایسے بندے نے جنہیں استنجا بھی خود نہیں کر سکتے کئی ایسے بندے نے جنہیں کو ٹریا بھی نہیں جانا چلو اسی ٹر پہنے ہاں تھک جانے ہاں پھر ٹر پہنے ہاں ان دا مطلب ہے اون دے نالوں تو چنگے ہاں ہر حالت اندر جدوں بھی پوچھے کوئی بندہ ایک ساری زندگی واسطے یہ سبق ذہن وچ بٹھا لو جدوں کوئی پوچھے کی حال ہے فوری کہنا الحمدللہ کی کہنا چلو کوئی آپ دا مقصد بات ہے کوئی بیماری دا ذکر کرنا بھی ہوئے نا تے الحمدللہ کہہ کے اللہ دا لکھ لکھ شکر ہے یار ہے مسئلہ بن گیا دعا کرنا اس انداز اندر کیوں انسان نو رب نے جو کچھ دے چھڑے ہے نا اسی اللہ دی قسمیں دا شکر ادا نہیں کر سکتے اور جاؤ حدیث میں چاہتا ہے ایک حدیث کے اندر آتا ہے قیامت والے دن ایک بندہ ایسا بھی ہوئے گا توجہ کرنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن ایک ایسا بندہ بھی رب دے دربار اندر پیش ہوئے گا جن نے ایک آنکھ چپکن دے برابر بھی نافرمانی نہیں کی تھی آنکھ چپکنے کے برابر بھی نافرمانی نہیں کی تھی ساری زندگی سجدے اندر اللہ دی فرما برداری اندر رب دی عبادت اندر زندگی گزارنے والا رب دے سامنے پیش ہویا اللہ فرماندے نے جا میں تینوں اپنی رحمت نال معاف کر دیتا ہے یہ بندہ سوچ دے اندے وچ کوئی شک نہیں اللہ دی رحمت تے بڑی چیز ہے لیکن اللہ نو کہندا ہے اللہ سونیا میں تے ساری زندگی ایک لمحے واسطے بھی تیری نافرمانی نہیں کی تھی تے ہن بھی تو اے فرمایا ہے میں تینوں اپنی رحمت نال معاف کر دیتا ہے میرے عمل کدھر گئے میرے دنیا دے اندر محنت کدھر گئی دنیا دے اندر میرے سجدے کدھر گئے دنیا دے اندر میری زکاتاں صدقات کدھر گئے اللہ فرماندے نے آؤ پھر حساب کر لینے ہاں اللہ کو دعا کریا کر اللہ قیامت والے دن بغیر حساب تو بھی جنت عطا کر دے کیونکہ کچھ خوش نصیب ایسے بھی ہون گے جنہاں نو اللہ بغیر حساب تو جنت عطا کرے گا اللہ سانو میں نوج شامل فرما لے اچھی آمین کیا رب نے کہا پھر حساب کر لینے تراسو لگ گیا توجہ کرنا پیار نہ محبت نال میں حدیث پیش کر رہے اللہ نے فرمایا ان سجی آنکھ ایک ترازو دے پلڑے وچ رکھی جائے ایک آنکھ دو نہیں رب نے دو اکھاں عطا کیتیاں نے دماغ عطا کیتا ہے دل عطا کیتا ہے سن واسطے کان عطا کیتے نے پکڑن واسطے ہاتھ عطا کیتے نے اتنی نعمتاں اللہ دی قسم اسی ساری زندگی شمار کر دے رہی ہے شکر کرنا تے دور دی گل ہے رب دی نعمتاں نو شمار بھی نہیں کر سکتے اللہ رب العزت قرآن میں فرماتے ہیں اگر تسی وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اور دنیا والے ہو انجینئر ہو دنیا والے ہو سیانے ہو سارے مل کے اگر میری نعمتاں گرنا چاہو تو تسی گن بھی نہیں سکتے شمار بھی نہیں کر سکتے اللہ فرمان گے ایک سجی آ کے ایک پڑلے وچ رکھ دیتی جائے اور دوسرے پڑلے دے اندر اندیاں نیکیاں نمازاں روزے صدقات وہ رکھ دیتے جان توجہ کرنا رب دے دربار اندر ترازو لگ گئے ہیں انج کر کے ترازو اٹھایا جاندے آنکھ وزنی ہو گئی ایک نعمت وزنی ہو گئی ساری زندگی دیاں نیکیاں ہولیاں ہو گئیاں ساری زندگی دیاں نیکیاں وزن وچ تھوڑیاں ہو گئیاں ایک اکھ دا وزن زیادہ ہو گیا اللہ فرماندے نے اے میرے بندے تو تے حالے تک ایک نعمت اکھ دا بھی حق ادا نہیں کی ہن دس آندا اللہ تیری رحمت نال بیڑا پار ہونا یعنی کہ مکمل محنت کر کے بھی نا تے اللہ دی رحمت نال بیڑا پار ہونا اس واسطے تعریف ہر وقت کیندی ہے اللہ دی
زبان چو بھی کلمہ تعریف کا بولنے تے خالی تعریف ہی نہیں کرنی، عمل بھی کرنا، عمل بھی کرنا۔ جدو نماز دا ٹائم ہوندے نماز پڑھ کے شکر ادا کرنے، قربانی دا موقع آیا سنت دے مطابق قربانی ادا کر کے شکر ادا کرنے۔ جدو حج دا موقع آیا اللہ نے توفیق دیتی حج کر کے رب دا شکر ادا کرنے، کیونکہ جب تک تینوں قسم دے شکر نہ مل جان، دل بھی اللہ دا شکر کرے، زبان بھی اللہ دا شکر کرے، اعضاء بھی رب دا شکر ادا کرن، کیونکہ اللہ قرآن میں فرماندے نے بل اللہ فاعبد وکم من الشاکرین، رب دی عبادت کرو، کن دی عبادت کرو؟ بل اللہ فاعبد، رب دی عبادت کرو تے رب دے شکر گزار بندے بن جاؤ۔ پتہ ہے چلتا ہے شکر گزار بندہ ہوئے جڑا 5 وقت دی نماز پڑھ دے، تے جڑا نماز نہیں نہ پڑھدا اس تو بڑا نشکرا تے پیڑا بندہ ہی کوئی نہیں۔ ایمانداری دی گل ہے، بے نماز اے توجہ نہ سننا، میں خطابت زور سے لفظ نہیں بول رہا، میں مکمل ذمہ داری نے لفظ بولنے لگا، توجہ کرنا ذرا۔ بے نماز انسان سور نالوں بدتر ہے، کتے نالوں بدتر ہے، کیونکہ کتا بھی رب دی تعریف کردا ہے۔ یہ ایسا کیا گزرا انسان ہے ساریاں نعمتاں رب دیندا ہے تے رب دے سامنے 5 وقت جھکنا بھی گوارا نہیں کردا۔ دعا کرو اللہ 5 وقت دا پکا نمازی بنائے، آمین دلوں کے کہہ دو ذرا۔ اور یہ بھی دعا کرو اللہ سونے جڑی زندگی دی آخری نماز ہوئے نا وہ وقت تے با جماعت پڑھن دی توفیق عطا ہو۔ اسی دنیا تو جائیے اس انداز اندر کہ نماز پڑھ دیا رب کول چلے جائیے، قرآن پڑھ دیا رب کول چلے جائیے۔ اللہ اکبر۔ اب دیکھو اللہ دے نبی کنے برگزیدہ نبی ہوندے نے، نبی اللہ بناندا ہی انہوں ہے، ایرے گہرے نو رب نبی نہیں بنانا۔ توجہ کرنا ذرا، اللہ نبی اس کو بناتا ہے جو عقل میں، فہم میں، فراست میں، سمجھداری میں، علم میں اور شکل میں سب سے اعلیٰ ہوتا ہے۔ اللہ اس کو نبی بناتا ہے۔ نبی تو ہوندہ ہی بڑا اعلیٰ ہے، لیکن اللہ دے نبی رب دیاں تعریفاں پہ کر دینے۔ اللہ دے نبی نوح علیہ السلام کشتی بنائی اللہ دے حکم نال، تے رب فرماندے نے اے میرے نوح جدوں بھی کشتی تے سوار ہونے فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي، تعریف کن دی کرنی؟ اللہ دی۔ فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ ساریاں تعریفوں سے اللہ واسطے نے جس اللہ نے ظالمہ دی قوم تو سانو نجات عطا کر دیتی۔ اللہ دے نبی پہ تعریفہ کر دیں۔ اور ایک اور نبی رب دے ایک قربانی گزری ہے نا، انہوں دی یادگار ہے، قدم قدم تے انہوں دی یاد ہے، قربانی کرو تے انہوں دی یاد ہے، حج کرو تے انہوں دی یاد ہے، شیطان نو کنکر مارو تے انہوں دی یاد ہے، صفا مروا چ دوڑ لگاؤ تے انہوں دی یاد ہے۔ میں قربان جاواں اینیاں قربانیاں رب نے ایک ایک ادا نو قیامت تک زندہ کر دیتا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اتنے عظیم نبی، اتنے خلیل نبی، رب دے دوست نے، اللہ دے خلیل نے، اینی عظمت اللہ نے عطا کی تھی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا ساری دنیا نو اللہ اکٹھا کرے گا، بخاری دی حدیث ہے، ساری دنیا نو اللہ اکٹھا کرے گا، ساری دنیا پیروں ننگی ہوئے گی، جسموں ننگی ہوئے گی، بے ختنہ ہوئے گی۔ سب تو پہلے عزت والا تے جنت والا لباس اگر اللہ عطا کرے گا اپنے نبی ابراہیم نو عطا کرے گا۔ اتنی عزت والے تے شکر کنے بڑھاپے اندر رب نے اولاد دیتی۔ کئی بندے نا 2-4 پتر رب دے دے نا تے انہوں دی آکڑ ہی ختم نہیں ہوندی۔ آکڑ نہ کرے اگر انہاں پتراں تے مان بھی نہ کرے اگر کتے جوانی اندر پتر دے میت نو کنڈا دینا نہ پہ جائے، مرنا تے سارا ہی ہوندا ہے۔ اے نہیں تے سمجھ آئی نا تے مولانا محمد حسین شیخ پوری کو پوچھ
جنہیں نظم بنا چھڈی تھی اتھو ترن جنازے گھبرواں دے گل پین لباس فقیراں دا. اللہ اکبر. اللہ کو ڈرنا چاہیے. رب دے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام بڑھاپے اندر اللہ نے بیٹا عطا کیتے تے سارا کچھ ہی رب دی مرضی دے مطابق کر چھڈیا. بالآخر بیٹے دے گلے تے چھری بھی رکھ دیتی. اللہ اکبر. اللہ سارا کچھ کر کے نا پھر اللہ دا اتنا شکر ادا کیتا. عرش تو آواز آندی سونیا تو تے میرا وفادار ہے. وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى ابراہیم تے میرا بڑا ہی وفادار ہے. اتنا وفادار اللہ نے رحمت فرمائی. پہلے بیٹا اسماعیل عطا کیتا ہے. کچھ عرصے تو بعد اللہ نے پھر بیٹا اسحاق بھی عطا کر دیتا ہے. جڑی اماں جان عمر دے اندر زیادہ سن انہوں نے پتر بعد وچ دیتا ہے تے جڑی اماں جان جوانی وچ سن پتر پہلے عطا کر دیتا ہے. عورتوں نے حوصلہ کرنا چاہیے. جدو بندہ حوصلہ کردا اللہ صلہ عطا کر دے. اللہ رب العزت نے 2 بیٹے عطا کیتے. میں صدقے قربان جاواں دوویں بیٹے نبی دے نے. بیٹے ابراہیم دے نے نبی رب دے نے. نبی فرمایا بیٹا تیرا ہوئے گا نبی نبی میرا ہوئے گا. بیٹا اسماعیل وہ بھی نبی تے پتر اسحاق دیتا تے وہ بھی نبی. تے اولاد چنگی ہوئے نا تے پھر شکر کندہ ادا کرنا. ایویں آکڑے نہ کر فخر نہ کرے. اگر وہ تینے پتہ نہیں میرا پتر ڈی سی ہے, میرا پتر تھانے دار ہے, میرا پتر آئی سی بن گیا. وہ کملیا تو کہنے آئی سی بن گئے تے رب دی پکڑ آوے تے اللہ اتھے پھڑ لوے. نہ پکڑ اللہ دی پکڑ تو ڈریا کر اور ہمیشہ آج بھی اندر رہا کر. جڑے چکن والے نے انہوں نے رب نے دنیا سے بھی عظمت دیتی. قیامت میں انشاءاللہ اللہ شان عطا کرے. تعریف کرنی ہے ہمیشہ کی دی سارے ملکی بولو کی کہنا الحمدللہ کی کہنا ہے. اے ویکھو رب دا قرآن کی کہہ رہے اللہ نے بیٹا عطا کیتے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام بابانگے توہل رب دی تعریف کیویں پہ کر دینے. اللہ اکبر. اللہ الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. ساری تعریفاں رب دیاں نے جنہیں بڑھاپے اندر مینوں صرف اسماعیل نہیں بلکہ اسحاق بھی عطا کیتے. سب تعریف ہے اللہ کے لیے. ایک اور نبی نے سیر کروائی ہے تھوڑی. اللہ دے 2 نبی داؤد علیہ السلام تے انہوں دے بیٹے سلیمان علیہ السلام. اے رب دے نبی سلیمان اس نبی نے جنہوں نے رب نے پوری دنیا دی بادشاہت عطا کی تھی. انہوں نے رب کو دعا کی تھی ملکن اللہ بادشاہت ایسی عطا کرنا لا ينبغي لأحد من بعدی, پھر میرے تو بعد ایسی بادشاہت کسی اور کو عطا ہی نہ کرنا. اللہ نے دعاواں قبول کر لیاں. تقریباً 600 کرسی انہاں دے بہت بڑے جمبو ساج تخت تے براجمان ہوندی اپنے وزیراں مشیراں دے نال. اس دور دے اندر ہزاراں سال پہلے جدوں کوئی ٹیکنالوجی اس طرح دی کوئی نہیں سی, ہوائی جہازاں دا نام ہی کوئی نہیں سی, ہیلی کاپٹر نو کوئی جاندا ہی کوئی نہیں سی. اس دور اندر میرے رب نے اتنی شان عطا کی تھی. تخت نو حکم دین دے, ہوا نو حکم دین دے, آپ دے تخت نو اڑا کے ہوائی جہاز دی طرح منٹاں دے اندر دوسرے مقام تے لے جائیں. ایک دفعہ تخت پرواز کر رہے شان والے ہو عزت والے توجہ کرنا. رب عزت دے بے, مقام دے بے, دولت دے بے, اللہ تعالیٰ مکان دے دے بے, کوئی مرتبہ دے دے بے, شان دے دے بے. کدی زندگی چ فخر نہ کرنا مگر کڑیا دودھ بھی خراب ہو جاتا ہے. اے توجہ کرنا ہر وقت تعریف رب دی. اتنا بڑا بادشاہ پوری دنیا دا بادشاہ, 4 بادشاہ نے تاریخی طور سے جنہیں پوری دنیا کی حکمرانی کی ہے. 2 مسلمان نے 2 غیر مسلم نے. وہ تاریخ سے ویکھ لیا جی تسی نہ لبن اگلے جمعے میرے کو پوچھ لینا. بہرحال 4 بادشاہ انہوں جو سب سے بڑے بادشاہ جناب سلیمان علیہ السلام رب دے نبی بھی نے تو بہت بڑے بادشاہ بھی نے. تخت کر پرواز کر رہے, ایک غریب تے ماڑا بندہ وہ تخت نو ویکھ کے حیران ہی رہ گیا. اے کسی بندے کو پجارو گڈی ہوے, صرف گڈی ہوے, وہ تے گڈیاں دے نام ہی بڑے بڑے آ گئے تے بندہ انج کر کے کولوں تیزی نہ گزر جائے نا
تے پانی دے چھٹا بھی پا کے غریب دے کپڑے نہیں خراب کر جاندا ہے. یہ انج ویندے رہندے کہ ہارے میرا کر کے گیا. تے انہاں ویکھیا اللہ دے نبی سلیمان السلام دا تخت برباد کر رہے ہیں. توجہ کرنا, کہندے سبحان اللہ ما اوتیا آل سلیمان علیہ السلام. سبحان اللہ, رب دی شان تے ویکھو اللہ نے نبی سلیمان نو کنی شاناں عطا کر دتیاں نے. اے لفظ سنے نا, اللہ دے نبی سلیمان السلام ہوا نو حکم دیندے نے میرے تخت نو روک دے. نیچے آئے, تخت تو اترے, اس بندے کول گئے, انہوں جفی پا کے نا معانقہ کیتا, مسافہ کیتا, انہوں حوصلہ دیتا, انہوں تھاپی لائی. نالے کہندے سونے ہاں اے میرا جہاز تے تخت ویکھ کے پریشان ہو گئے. ایک ہی چیز ہے, ایک وقت آئے گا تخت بھی ختم ہو جائے گا, تباہ و برباد ہو جائے گا, ساری دنیا سارا کائنات دا نظام درہم و برہم ہو جائے گا. لیکن جرا تو سبحان اللہ دا کلمہ بولے ہے, ایک قیامت نو بھی قائم اور دائم رہے گا. پھر کہو سبحان اللہ. رب دی شان ہی نہیں, انہیں وڈے نبی تے شکر کندہ ادا کر دے نے. توجہ کرنا, النمل سورت دے اندر اللہ رب العزت فرما رہے ہیں وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَا. یہ تسنیہ دسی جائے, ایک ہوندا کالا اس نے کہا, ایک ہوندا کالا ان دونوں نے کہا. کالا رب دے دوویں نبی, اللہ دے نبی رب دی تعریف کر دینے, اللہ دی حمد بیان کر دینے. باپ بھی رب دی تعریف کر دے, بیٹا بھی رب دی تعریف کر دے. باپ بھی نبی, بیٹا بھی نبی. جناب داؤد علیہ السلام, جناب سلیمان علیہ السلام رب دی تعریفاں کر دینے. او کملیا تو کی بنے پھرنے, چار پیسے تے فخر کرنے, بندے نو بندہ نہیں سمجھدا. رب دا قرآن سن, رب دے جلیل القدر پیغمبر تعریف رب دی کر دینے. کالا دوویں کہندے نے الحمدللہ الذی, ساریاں تعریفاں اس اللہ واسطے نے, فضلنا علی کثیر من عبادی المؤمنین. ساریاں تعریفاں اس رب دیاں نے جنہیں مخلوق تے سانو فضیلت عطا کر سکی. ہمیشہ رب دی تعریف کرے اگر, اللہ دے کلمات پڑھے اگر. اور اے الحمدللہ دا لفظ اتنا عظیم ہے, کل قیامت رو جنت دے وچ بھی جنتی الحمدللہ کہن گے ایک دوسرے. دعا کرو اللہ سانو جنت دا داخلہ عطا کر دے. جنتی الحمدللہ پڑھیں گے بلکہ جنتیاں دا ترانہ ہی ہوئے گا. الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ. قیامت والے دن جنت اندر بھی جنتی رب دی تعریفاں کرن گے, اور میدان محشر اندر اللہ دے پاک پیغمبر میرے اور تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں میں بھی رب دی حمد بیان کروں گا. کہندے وہ لمبی حدیث نا, ساری دنیا مختلف نبیوں کو جائے گی, جواب مل جائے گا. آدم کو جان کے جواب مل جائے گا, نوح علیہ السلام کو جان کے جواب مل جائے گا, ابراہیم علیہ السلام کو جان کے جواب مل جائے گا. بالآخر ساری دنیا ساری کائنات میرے اور تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو جان گے. آپ کہتے ہیں مینوں کہن گے ساڈی سفارش کر دیو تو میں تیار ہو جاواں گا, تو میں رب دی او حمد بیان کراں گا جندا اج مینوں بھی پتہ نہیں. اللہ ادو ہی مینوں سکھائے گا, میں رب دی حمد بیان کردا جاواں گا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دی حمد بیان کر رہے ہیں. اتنی حمد بیان کیتی, اتنی حمد بیان کیتی, اللہ نو بھی ترس آ گیا. تے رب کہندے نے سونیا سر چک لے, جو منگی جاؤ گے میں عطا کیتی جاؤں, جن دی سفارش کرو گے میں قبول کراں گا. اور قیامت والے دن ایک جھنڈا ہوگا, جھنڈا نبی پاک کی حدیث مسند امام احمد سند صحیح. آپ فرماتے نے قیامت والے دن میرے ہاتھ میں حمد دا جھنڈا ہوئے گا. کیڑا جھنڈا ہوئے گا؟ حمد, حمد کا جھنڈا.
वबी यदी लिवाउल हम्द, मेरे हाथ में हमद का झंडा होगा। और इसमें फख्र की बात नहीं, आदम अलैहिस्सलाम तो लेके, तवज्जो करना, आदम अलैहिस्सलाम तो लेके आखिर तक सारे नबी मेरे झंडे थल्ले होंगे। आज कलमा जिंदा पढ़ दे ना, उनकी गल भी मन्या करो। हमद दा झंडा हथ नबी दे हो मना, आदम ते मूसा ईसा थल्ले खलो मना, मार मर ढाई उथे मुनकरां ने रोमना, पर झंडा नसीब होवे नहीं अगे मुहम्मद। कह दो सल्लल्लाहु, सारे कह दो, और क़यामत वाले दिन झंडे थल्ले खलोना जी तो उच्ची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगे मुहम्मद रहमत आलम सरदार ने, नाल पैगंबर सारे नेक अबरार ने, पीछे मस्कीन आजिज ताबेदार ने, जन्नत ले जामन सबना ताई। ये अहमद का झंडा क़यामत को मेरे नबी के हाथ में होगा। और आज इतनी हमद बयान कर, कल क़यामत को अल्लाह तुझे हमद के झंडे में जगह दे दे। नया कपड़ा पहन अल्हम्दुलिल्लाह पढ़, खाना खाकर अल्हम्दुलिल्लाह पढ़, जब छींक आए तो फिर क्या पढ़ना? तुम पता है, मैं शायद पहले भी बयान किया, जो छींक बंदा मारता है ना, तो एक लम्हे वास्ते, लम्हे तो भी थोड़े वक्त वास्ते इंसान का राबता जिस्म नालों टुट जाता है, अखां बंद हो जांदियां ने, सांस एक दफा रुक जाता है। कदे कोई बंदा निछ मारे ना, खुलियां अखां नाल निछ नहीं मार सकता। जो इंज करता ना, अखां बंद, दिल की धड़कन बंद, सांस एक दफा बंद। अगर तू वाशरूम च बैठे, तेज पेशाब कर रहे, पेशाब की धार बंद, रुक के फिर आएगी। मालूम होता है मेरे रब ने नवे सिरों जिंदगी अता की थी, इस वास्ते तारीफ किंदी करनी, ठीक है ना? जदों निछ मारनी, जब छींक आए तो क्या कहना? अल्हम्दुलिल्लाह। सुनने वाला यरहमुकल्लाह, ये फिर कहेगा यहदीकुमुल्लाह व युस्लिह बालकुम। इस वास्ते अल्लाह को दुआ करो, अल्लाह मैनू और तुहानू हर वक्त, बल्कि एक हदीस मुस्लिम दी और देन चाह गई, तवज्जो करना। मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जड़ा बंदा खाना खांदा है हर लुकमे ते अल्हम्दुलिल्लाह कहंदा है, पानी दे घुट ते भी अल्हम्दुलिल्लाह कहंदा है, खाने दे लुकमे ते भी अल्हम्दुलिल्लाह कहंदा है, उस बंदे ते अल्लाह राजी हो जांदे, उस बंदे ते अल्लाह राजी हो जांदे। असीं खाना खाने का हर चीज भुल जाने। अल्लाह को दुआ करिए, अल्लाह क़यामत वाले दिन अपने नबी का साथ भी नसीब करना, और सोने हमद और तारीफ का मौका भी अता करना। 1998 की बात है, आखिरी बात मैं अर्ज करन लगा। अपने इतने खुड़ियां से ना नज़ीर आरफ साहब ने, जानते हो तुसी, फलाई मॉडल स्कूल पढ़ा रहे हैं, अजकल शायद बीमार ने बेचारे, अल्लाह उन्होंने मुकम्मल तंदुरुस्ती अता करे। मेरे नाल उन्होंने अच्छा तलक रहा, आजकल मुलाकात घट होंदी, ते वो लखवियां के बड़े मुरीद ने। कहन लगे बाबा जी मोहिउद्दीन लखवी रहमतुल्लाह अलैह ने ना, उन्होंने रब दी हमद अंदर ऐसा कलाम कमाल दर्जे का किया। मैं ना उन्होंने मैनू दस्या, मैं नोट कर लिया, एक 11 अप्रैल 1998 की गल है। असीं अल्लाह के फजल नाल हर चीज नोट करने, वो अज भी मेरे को नोट है, बात अल्लाह के फजल नाल मेरी डायरी के अंदर और मेरे कंप्यूटर के अंदर मौजूद है। मैं अज इनू फीड किया है अंदर। फरमांदे ने मौलाना मोहिउद्दीन लखवी साहब कह दो रहमतुल्लाह अलैह, डॉक्टर महमद लखवी के वालिद और डॉक्टर अजीमुद्दीन लखवी दे ताया जान, बड़े अजीम रब दे वली सन। उन्होंने किसे कहा कि जिन बड़े तंग करते हैं, कह लगे जा घर जाके कह देना मोहिउद्दीन कहता है इथों निकल जाओ, तो बंदे ने एवं कह दिता, अल्लाह के फजल जिन उथों छल के चला ही गया। इन्हें रब दे वली सन। तो कहते एक नज़म ने सुनी, जिथों पीर मेरा लंघ जावे ओ गलियां ने हमद पुकार दिया। सुभान अल्लाह। ए 2-4 मिनट जरा आज हौसला करना थोड़ा जा, ये आखिरी गल है, ये सुन लो फिर आप बात मुकम्मल करने।
کہتے اس نظم دے برابر نہ انہاں رب دی حمد ایک نظم لکھ چھڈی مولا موحدین صاحب نے تے نذیر عارف صاحب نے مجھے سنائی بڑی پیاری آواز نال اللہ اکبر اللہ کہندے نت حمد خدا دی آقام نت حمد خدا دی آقام جندی خلقاں نے حمد پکار دیاں نت شکر خدا دا کریے لکھ نعمتاں پالن ہار دیاں سبحان اللہ ایک رب سچے نو سوراں سورا دا مطلب ہوتا ہے پکارا ایک رب سچے نو سوراں جنو شرمن کل سنسار دیاں ایک رب سچے نو سوراں جنو شرمن کل سنسار دیاں نا صفت خدا دی مکدی ایتھے وڈیاں وڈیاں ہار دیاں نے تو حمد خدا دی آقاں جندی خلقاں حمد پکار دیاں نے تو شکر خدا دا کریے لکھ نعمت پالن ہار دیاں بن جان درخت جے کلمہ ایک قرآن دا ترجمہ ہے قرآن چرا فرماندے نے درخت کلمہ بن جان تے سمندر سیاہی بن جان تے درختاں دے کلمہ ٹوٹ جان سمندراں دی سیاہیاں ختم ہو جان لکھن والے بھی مر جان لیکن رب دی حمد کلمے نہ مکن اللہ اکبر اللہ توجہ کر نظر آم بن جان درخت جے کلمہ لکھ سکن نصیفتاں یار دیاں بن جان درخت جے کلمہ لکھ سکن نصیفتاں یار دیاں بن جان سمندر سیاہی پاوے کلمہ ہن اشجار دیاں لکھ نبی تے اون سلامہ سن فوجاں آل برار دیاں کدی خواب اندر مل جامن آمین کہہ دو کدی خواب اندر مل جامن رل کریے گلاں پیار دیانت حمد خدا دی آقام جندی خلقاں حمد پکار دیاں نت شکر خدا دا کریے لکھ نعمت پالن آر دیاں نت پڑھیے قرآن پیارا وچ گلاں نے میرے یار دیاں اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے نت پڑھیے قرآن پیارا وچ گلاں نے میرے یار دیاں نت سنا قرآن سہانا نت سنا قرآن سہانا وچ باتاں سب اسرار دیاں اور رب دی حمد پکاریے نت حمد خدا دی آقا جندی خلقاں نے حمد پکار دیاں نت شکر خدا دا کریے لکھ نعمت پالن ہار دیاں آؤ پڑھیے حدیث پیاری آؤ پڑھیے حدیث پیاری اے گلاں کلیجے ٹھار دیاں اللہ میں نے اور تانوں نا ہر وقت اپنی حمد ترانے کہن دی توفیق دے سب تو اعلیٰ درجے دا کلمہ الحمدللہ سارے کہو جدوں میں بولنا کی بولنے تسی الحمدللہ پڑھو گے نا اللہ بہتر تو بہتر عطا کرے گا لئن شکرتم لازیدنکم اللہ میں نے تو عمل دی توفیق دے آخر دعوانا الحمدللہ بھئی اللہ کے فضل سے یہ میرا خطبہ جمعہ اور ڈیلی روزانہ کی بنیاد پر شہر قصور میں میرے درس ہوتے ہیں مستقل وہ یوٹیوب پر آتے ہیں فیس بک پر سیف ساجد کے نام پر اور یوٹیوب پر ساجد اسلامک ریسرچ سینٹر اس نام پر یہ میرا چینل ہے آپ صرف اللہ کی رضا کے لیے ان کو پڑھیں ان کو سنیں اور ان کو آگے شیئر کریں ایک بندہ بھی آپ کی وجہ سے کسی ایک بات کو سمجھ کر دین پر آ گیا تو میری اور تیری نجات کے لیے کافی ہے تو اس لیے اس کو دین کا کام سمجھ کر ہر جمعہ ہر درس الحمدللہ اویلیبل ہوتا ہے اس کو خود بھی سنیں اپنے گروپوں میں اس کو شیئر کریں تاکہ دین کا کام زیادہ سے زیادہ ہو سکے اور میری اور آپ کی نجات کا ذریعہ بن سکے میں انشاءاللہ العزیز اللہ کو گواہ بنا کر یہ کہہ رہا ہوں ممبر رسول پہ بیٹھا ہوں یہ خالصتاً دینی بنیاد پر اور اللہ کی رضا کے لیے یہ چینل میں نے بنایا ہے اور اس لیے میں کام کر رہا ہوں یہ باقی دنیا کے جو فوائد ہیں ان کو میں کچھ نہیں سمجھتا نہ ان کی طرف ہماری توجہ ہے
آپ دین کی بات کو آگے پہنچائیں. آپ خود نہیں بول سکتے تو آپ اپنے موبائل کے ذریعے دین کا کام آگے پہنچائیں. انشاءاللہ یہ آپ کے لیے صدقہ جاریہ ہوگا.